وچ ربی مہینے عربی دے پیغمبر نو معراج ہویا. بڑا مشہور ہے رجب دے حوالے نال، لیکن اختلاف بڑا ہے. اکثر مفسرین لکھ دے نے ربی اندر معراج ہویا، لیکن یہ شعر بنان والے نے رجب دے حوالے نال بنائے. کہندے وچ رجب مہینہ بھی رجب دا ہے، مناسبت ذکر کر دے ماں. وچ رجب مہینے عربی دے پیغمبر نو معراج ہویا. وچ ربی وچ ربی مہینے عربی دے پیغمبر نو معراج ہویا. عرشاں تے بلا کے رب والوں توفہ تا نبی نو نماز ہویا. آقا بیٹھے براق تے جس ویلے، آقا بیٹھے براق تے جس ویلے، اکے کعبوں سفر آغاز ہویا. اور شاعت بلا کے رب والوں توفہ تا نبی نو نماز ہویا. اور بڑے پیار والا تے قیمتی جملہ، 1 لاکھ تے کئی ہزاراں سن اوتھے موجود شاہ ابراراں سن. نبی بن کے کھڑے قطاراں سن تے امامت دا اجواز ہویا. عرشاں تے بلا کے رب والوں توفہ تا نبی نو نماز ہویا.